نبی علیہ الصلوۃ والسلام نے مسجد نبوی دے اندر دو رسیاں لٹکیاں ہوئیاں ویکھیاں. آقا فرماندے نے بھی اے رسیاں دا کی ماجرا ہے. دسیا گیا اللہ دے پاک پیغمبر جی اے امہات المومنین نے اے رسیاں بنیاں نے جدوں نماز پڑھدیاں عبادت کردیاں تھک جاندیاں نے تے انہاں رسیاں دے نال سہارا لے لیندیاں نے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے اے تسی عبادت کردے عمل کردے تھک جاؤ گے لیکن اللہ اجر دیندیاں نہیں تھکے گا. لیکن آقا فرماندے نے اس وقت تک نماز پڑھو, اس وقت تک عبادت کرو جب تک تہاڈا جسم تہانوں اجازت دے. تسی حشاش بشاش ہو کے جب تک عبادت کر سکدے ہو, کیونکہ عبادت دے اندر بھی تکلفات دی کوئی گنجائش نہیں. عبادت دے اندر بھی تکلفات دی کوئی گنجائش نہیں. غور کریا جے میرے ویرو, نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز کھڑی ہو چکی ہے, ایک نمازی وضو پیا کردا ہے, وضو کردیاں اس نو کچھ دیر ہو گئی, امام رکوع جانے دے قریب آ چکے آئے یا نماز تو فارغ ہونے دے قریب آ چکے آئے. ہن اے دوڑ کے آ کے صف دے اندر شامل ہو جاندے نماز تاکہ با جماعت نماز دا اجر پا لے, تاکہ ایدی رکعت پوری ہو جائے. اللہ اکبر کبیرہ. شریعت نے دوڑ کے نماز دے اندر شامل ہونے تو بھی منع فرما دیتا ہے, کیونکہ شریعت دے اندر تکلفات دی کوئی گنجائش. قل ما اسألكم علیہ من اجر وما انا من المتکلفین. اج غور کرے آجے میرے ویرو, لوگ آندے نے جی فلاں ملک دا ایک باشندہ ہے, اس نے پیدل حج کرنے دی نیت کر لئیے تے او ملکاں تو سفر کردیاں ہویا حج واسطے او جناب بیت اللہ پہنچ چکے آئے. لوگ جگہ جگہ تے او دا استقبال کردے نے, لوگ او دی مہمان نوازی کرنے نو اپنے واسطے باعث اجر تے باعث افتخار سمجھ دے نے, اور اے پیدل حج تے جان والا بھی اس نو بہت بڑی نیکی سمجھدا ہے. کوئی جناب سائیکل تے جا رہے آئے, کوئی موٹر سائیکل تے جا رہے آئے, کوئی زمینی سفر اختیار کر دیا ہویا, اللہ اکبر حج واسطے جا رہے آئے. اور یاد رکھو میرے محترم بھائیو, شریعت دے اندر ایسے تکلفات دی کوئی گنجائش نہیں. نبی علیہ الصلوۃ والسلام نے ایک بزرگ آدمی نو دیکھیا جنہیں اپنے دوہاں بیٹیاں دے کندھیاں تے ہاتھ رکھے نے, اور اپنے انہاں بیٹیاں دے سہارے دے نال اے جناب چلدا جا رہے آئے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس بزرگ دا کی معاملہ ہے. اللہ دے پاک پیغمبر جی اس نے نیت منی ہے, اس نے نیت کیتی ہے, نظر منی ہے کہ اے پیدل بیت اللہ دا حج کرے گا, سواری تے سوار نہیں ہوئے گا. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ رب العالمین اس چیز تو بے نیاز ہے, اللہ نو اے دی کوئی ضرورت حاجت نہیں کہ کوئی جہاز تے آئے, کوئی جناب زمینی سفر اختیار کر کے آئے. جو سہولت میسر ہوئے اس تو فائدہ حاصل کرنا چاہیے. پاک پیغمبر فرماندے نے اللہ رب العالمین اے دے اس امر تو بے نیاز ہے, اینو حکم کرو کہ اس سواری تے سوار ہو جائے, اور جو اس نے حج کرنے دی نیت کیتی ہے اپنا حج پورا کرے, کیونکہ شریعت دے اندر تکلفات دی کوئی گنجائش. قل ما اسألكم علیہ من اجر وما انا من المتکلفین.